ہوں بھی آپ سیانے بن جائے نا اللہ دی رحمت اجے ویلا جی آپ حقدار تک حق پہنچائی بس جی نہ سمجھنا ملاد بند کر لا یار جنہ موٹ چھوڑنا دی دیتی ہے رسول قبول نہیں کی تیرے کو جنی طاقت ہے تو نہ کر لے اے نہ بھی میں یار ایک دیکھ پکا رہا تو پنڈا لے کے آکھن گے جو آکھن تو رسول نو بھی کھانے تو پنڈا لے نو بھی کھانے تیرے کو نہیں دیکھ دی طاقت تو جناب ریوڑیاں وانڈ دے ٹافیاں وانڈ دے تو کر لے ملاد کوئی منع نہیں لیکن نہ اس طرح نہ کر جی میں تینوں پہلے بیان کر نہ رک گیا اگر نہ آون والے سالوں کے اندر جتنی تباہی ساڈی ہونی ہے نا دیوبندی وہابی شیعہ تک انہاں ساڈا مذاق بنا دینا ہے جی ہاں سوشل میڈیا تے دور ہے پٹ انہاں رگڑے دینے تو تے چھٹا ٹکا انہاں سانو پڑھنا ہے ہاں جی مولوی صاحب تسی اہل سنت آ کو سٹائی تے بچے نچ رہے ہیں شرع اجازت دیندی ہے پھر اوتھے تو جواب دے گا یا سانو دینا پینا ہے نہ بدنام ہوتے نہ ساڈے جان جو خوش پا کیا سی انہوں نے جواب دیا واقعاً کہ انہیں ڈھول والا کام رہ گیا تو نبی دے سڑے دین اسلام جیتے عالم بیٹھ کے قرآن پڑھتے تو ڈھول رہ گئے یا تو میں نے دسو بھائی ڈھولک تو علاوہ نعت نہیں پڑھی جانی سر تال بھیروی تے جوگ تے سندھڑا تے کلنگڑا تے جناب بھیم تے بہار اس تو علاوہ نہیں نعت پڑھی جاندی موڑ تا پتہ لگتا ہے تو موڑ سوراں دا عاشق ہے نبی دی نعت دا نہ یا سوراں دا عاشق ہے یا موڑا چمکاں دا عاشق ہے بابے ورگا بزرگ کوئی پڑھے نا نعت ہن ازما لو سادہ تے ویل دے سدا تے چھوٹی داڑھی والا پڑھے تے ویل بھی تے جاڑی مون پڑھے 50 تو جی 13 سال اللہ شور پڑے پیلے جولے اللہ موڑ ساؤ تواڈے میں جڑے اے سینے دے تواڈے راز تواڈے ہنا سارے عمل میں جاننا ہاں سمجھ جاؤ اے ماں کیا کرے بیان کروں گا وقت تھوڑا ماں گل چلاواں وقت اگلا حصہ بھی میں پڑھنا ہے ہنیرے بھی دسنے تے نوجوان بیٹھے میں بیان کروں گا ساڈے بھائی سمجھ جاؤ ہاں جی اپنی عزت محفوظ رکھو اور مسلمان دی عزت محفوظ رکھو ہاں تسی نوجوان ہو مسلمان ہو نبی دے امتی ہو جی ساڈے تو ساڈے مسلمان نو جڑی تکلیف ہونی ہے یار انڈیا تے سکھ دے رہا ہے ہندو دے رہا ہے کشمیر وچ ہندو سکھ دے رہا ہے تے اسی پاکستان وچ جاتا مسلمان بھائی نو تکلیف دئیے کیوں مال دا نقصان عزت دا جان دا کسی دی دی بن لنگ رہی ہے تے اوندا اتھوں لنگنے محال ہو جاوے اگویں دے گم گشت تے آوارہ بیٹھے نو پنڈ دے اندر چوک بیبیاں لنگ ہی نہ سنگن